بطول بی بی دے گھر 72 جنازہ تا چوٹ او اپنیاں قبران تے مٹیاں پاون اللہ رسول دا تے کربلا امامہ لتھا ہوئے تے کربلا دی صحرا چاہ کے پیادہ میرا حسین مارا گیا اور میں او دی شہادت 2 جملے پڑھنے جائیں کربلا ہر کہیں دی لاش چاہیے اے دی لاش چاہمن اللہ کوئی نہیں سارا دن دا تھکیا حسین بہن دے کولا ہے نوازن دی آلیہ میرا آخری سلام ہوئے بی بی علی شبیر خیمے چلنگانا فرمایا میرا بدن بہت زخمی ہے اور دسامہ کیڑے زخم ہے اتنے بجے میں کوئی بلند ہائی کرنا اللہ کدھر اکبر دا زخم کدھر قاسم دا زخم کدھر عباس دا زخم بی بی علی جدہ میرے اون محمد زین تو لتھن میں نہیں آکھیا جو میرے خیمے چلے یا پترانوں حسین میں او آنسو اپنی اکھائیں سنبھال کے رکھیں تو خیمے یا میں تیرے زخم دھواں حسین تیرا ایک وال ٹوٹ پویا پوری رات میری ماں نہیں سمدھی شبیر خیمے آئین تے بھین بیرا دے زخم صاف کیتن ایتھے بی بی لاہور علی ملکہ جنہوں مکان دیں دے ہو اے ملکہ کولا کے پیادن ہیں مولا ٹورے جو جا رہے ہو مولا اتنا دے داسنا کال خیمے لانے کے جنہیں خیمے پٹنے کے جنہیں شبیر فرمایا نہ گھبرا نہ کال حسن نہ لانے پوسن آلیہ فرمایا تسا میرے حصے دعا کرو میں تھوڑے واسطے دعا کر دیا فرمایا پہلا آلیہ تسا دعا کرو آلیہ فرمانے نہیں پہلا حسین تو ویر تو دعا کر شبیر ہاتھ چاہ کے پیدن اللہ میری بہن دی پوری اترے الہی امین اللہ میری بہن دی محنت رنگ لے آوے الہی امین حسین دعا منگ دین آلیہ الہی امین آلیہ یہ ہون آلیہ فرمایا میں دعا منگ دیا تو الہی امین آگ اینج جھولی چاہ کے پہ یادی او میرا اللہ میرا اکبر مر جائے میرا حسین بچ پوے میرا اون لے لے میرا حسین بچ پوے روان علی ازادارو جین دے گھوڑے دی واگ عباس نفدائی آج واگ بھی آپ چاہیس گھوڑے دی زین بھی آپ چاہیس تے تو نے پتہ جڑا گھوڑا سوار ہی کر رکاب اچ پیر رکھے بئی سائر تے کسے دا ہاتھ ہوئے پھر گھوڑے تے سوار اندے شبیر انج رکاب اچ پیر پائے تے وسدہ ویلا آیا یاد ایک واری سجے ڈٹھا پھر کھپے ڈٹھا آواز اندے غازی کتھے گئے میں نے گھوڑے تے چڑھاونا لے یا بے پاسو ہی کر رکاب اچ ہاتھ ہے آواز اندے چاڑا بہن چڑھاونا یا شبیر فرمایا کون ہے من چڑھاونا اللہ آواز اندی ویکھ تیری عددی بیوال بہنا ایت شبیر ہی کا لفظ فرمایا آواز اندی علی کی گل جواب تے دے بول میرا ویر کیڑی گل آواز اندی تین چڑھایا ہمیں کو گھوڑ تے زینب تے کو اٹھتے کون چڑھے سی آلیہ بھیرال وے کے پیا دیا جنجے اے لنگ نب گیا میرا چان ویرن اتے او وی لنگ نب ویسی حسین بادشاہ ذوالجناح سواریں تو بی بی فرمایا حسین ایک حملہ منو دکھا کے جامیں میں شام تین دس دی جامع میں حسین دی بہنا شبیر بادشاہ نے گھوڑے تے نیاز مولا جی تھوڑی جی آواز اور بات سکتی دے بدایو شبیر گھوڑے تے چڑھن تے فرمایا الحجاب دے بعد شبیر ساریاں مستورہ لے دے کے پہ فرمانن بیبیاں الوداع شبیر دا گھوڑا ہے میدانج تے شبیر کی تے حملہ تے فوجہ نسیاں ہے کوئی بلند جڑا آج 10 محرم نہ بھی ہائے نہیں کر سکتا امیر ترین او بندے شبیر فوجہ لے پاسے ڈٹھا سید آدن کھاڑ کے لڑے تسا میرا اکبر مارا بلاوے سر دے ہاتھ ہوئے ماتی میں دا آوازن کھاڑ کے لڑے تسا میرا آن مارا میرا محمد مارا میرا
والا انج کانڈ تے دے ہاتھان آواز دی لال بس کرنا نال نبی آئے بیٹھے او میرا لال تیری جنگ نہیں ویکھنا تیرا سجدہ مرحبا مرحبا کھولو ہاتھ ماتمی جڑے آواز اندی لال او جنگ نہیں ویکھنا ہے میرا لال تیرا سجدہ دیکھنا ہے ہون تلوار نیام اچ پڑیا آواز اندی آؤ من مارو میں زہرا دا پترا او میرے نال وعدہ کرو میرے بعد زینب نام بارو دے میں نے قرآن دی قسم ہے کہ پاسو تو رہا ہے کہ پاسو تلوار آیا کہ پاسو نیزے آئینے ستارہ قدمات سے جنان پتہ لگیا میری زین مک دیا ہون جلدی جنال واپس آیا آدھا اکبر دا بابا میری غلطی مرحبا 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 اور میری غلطی یا اپنی مرضی نال لکھا سیدہ دینا تیری غلطی اور نہ اپنی مرضی من نانے دی عمل چھوڑا زیر جناد گل بائی پایا جاجا سارے نکھنا بندہ ماتم نہ کرے حسین روٹیا بنے مولا بیٹھا سادہ پوشا میں دینے کے دیئے مرحبا مرحبا کرناؤ تڑے کرلا من علی دنیا دنیا نو چنگا لگ رہے مرحبا مرحبا ایدو معصومہ جا گیا آوازاں دی اماں میرا بابا کتے گیا